سموسے، گرما گرم سموسے، گرما گرم سموسے، گرما گرم سموسے۔ آ سبق آ گیا سی اج؟ ہاں جی۔ صحیح پڑھاندی اے استانی؟ ہاں جی۔ اچھا، تے ہوم ورک دتا نے؟ ہاں جی۔ صحیح اے۔ ہن جا کے تے ٹیوشن تے جانا سدھیاں۔ ہاں جی۔ ہاں۔ سموسہ لے دو۔ سموسہ لے دئیے؟ ہاں جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کنے دا جے سموسہ؟ بھاجی، 40 روپے دا جی۔ 40 روپے دا سموسہ؟ ہاں جی۔ کنے جے سموسے بھاجی؟ بھاجی، چھ جے۔ چھ نے سموسے؟ ہاں جی۔ تے دے دیو چھیویں، تے کنے پیسے بندے جے؟ بھاجی، 240 روپے بندے جے۔ 240۔ ہاں جی۔ پھڑو ہاں بھاجی۔ تے لو جی۔ ٹھیک، مہربانی بھاجی۔ لو جی۔ اج سموسے کھانے نے فیر رج کے، دوویں چاچے بھتریے۔ بھاجی، سانوں وی کوئی دے جو، تروں دناں دا روٹی کھادی اے، تناں دناں دا بھکھا بندہ میں۔ آ دے جو کجھ، اللہ دے ناں تے کوئی دیو۔ اٹھو نا۔ تاں تے اٹھو۔ لو۔ کی اے تہانوں؟ کجھ وی نہیں۔ اللہ پاک نے ہر شے تہانوں چنگی بھلی صحیح سلامت دتی اے تے تسی منگدے ہو پئے ہٹے کٹے۔ بھائی، کاروبار کوئی نہیں۔ غریب بندہ واں، تناں دناں دا بھکھا واں، جدے کم تے جانا، کم ہی کوئی نہیں لاندا۔ تناں دناں دا بھکھا، تہاڈے کول آ جنا 200-250 ہے وے، تسی ایہدے نال وی کاروبار کر سکدے ہو۔ بھائی، اوہ تے گل ٹھیک اے، پر کم جدے جانا، کم ہی کوئی نہیں لاندا ماڑے بندے نوں۔ کم کیوں نہیں لاندا؟ تسی آ پیسے چکو نا تے میں تہانوں وکھانا واں بندہ جیہڑا کم کردا پیا تے مزدور آدمی اے۔ آ ویکھو، مزدور آدمی اے، لت کٹی گئی اے تے اپنا اوہ 200-250 لا کے تے اپنا مزدوری پیا کردا اے۔ سموسے لائے نے اوہنے، مزدوری کردا اے، شام نوں اللہ پاک دی ذات اوہنوں وی دیندی اے پئی تے رج کھاندا اے پیا۔ تے تسی ایہہ وے کہ ہٹیاں کٹے بندے ہو، کجھ شرم کرو، کجھ حیا کرو۔ تساں ایہہ عوام نوں لٹن والا جیہڑا کسب بنایا اے، ایہہ نہیں چنگا۔ تے محنت مزدوری کرو تے جے وے کہ اوہدے چ بڑا اللہ پاک جیہڑا نا، ایہہ برکت پاندا وے۔ 100 روپیہ وی اوہ مزدوری دا لبھ جائے نا تے اوہ نہیں مکدا۔ ٹھیک اے بھائی۔ ٹھیک۔